اگر کوئی عورت بھوکی پہ مرتی شریعت آگندی ہے مردار کھا لے پیائی مردار پیائی تے کھا لے ضروری جان بچا لے لیکن اگر عورت بھوکی پہ مرتی تو کسے آخیا تین عزت لٹن دے میں تینوں 1000 روپیہ دینا شریعت آندی ہے عورت بھوکی مردی مر جاوے پر عزت نہ لٹن دے ہائے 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 بول چل سبحان اللہ کی سمجھ رہا ہے سکولی آندے نے کہ دفتر جاوے تے بس جاوے تے ہر پاسے جاوے چلو پیسے تے کماوے غریب جیڑی ہے اون دے کول شادی دے تے پورے کپڑے نہیں ہوندے بیچاری نوں دیواری منگوا لینا پیندا وے لہذا دیور چلو گھر دا بن جاوے آپ کما کے لے آوے کی مطلب عزت لٹا کے لاوے کیونکہ جدو عورت باہر نکلے عزت لٹی جاندی ہے بچ نہیں سکدی او سجنا ایسا نہ مراد پاک نے عزت لٹاوے مگر غریب نہ رہے پیسہ کما کے آوے اے کافر دے پیچھے چل کے کافر بنیا کھڑی قرآن دے مطابق ورنہ ساڈا اسلام آکھ دے غریب ہونا مالدار ہونا تے بہت دی گل ہے عورت اپنی جان چاندی کرے مگر عزت بچا لوے شہید ہو جاوے گی یار اصا بڑی دور پڑ گئے ایمان نال بہت دور پہنچ گئے بہت دور ہوں تو مسئلے بیان کر دیا اوپرے لگنے لگے اوپرے یہ ہوئی مسئلے ساڈے جان تے وچ رچے ہوئے ساڈی رگ رگ وچ رچے ہوئے اج سانو اوپرے لگے خدا دا بندہ اج اساں اس حد تک کفر دی اتباع نو پہنچ گئے ہیں ساڈے ملک دے وزیر گئے انڈیا شجاعت ہو رہی تو دوجے تیجے سکھاں دی سی ہندوؤں دی سی دیوالی ہولی ہولی دیوالی انہاں دی ہوندی ہے نا پھر اے جو گئے انہاں آکھیا متھے تے تلک لواؤ انہاں متھا اگے چکی میرے کول میں اگلے در گیا اے تے ملتان شریف والے پاسے اتے میں شجاباد منڈیا دیتے ویخیا جی متے تلک لوا دیا اور پتہ نہیں لگتا کہ کھتری دے پوترے یا مسلمان تے کھڑا جی ہندو جڑا تلک لا متے تے لوائی کھڑا جی چودھری شجاعت ٹینڈ دے لائی کھڑا نال کون ہے چودھری شجاعت مشاہد حسین سید واہ وے سکولی سیدہ تیرے سید اور کو سب کے اور سید ویکھو متھے تے تلک لائی کھڑے آکھے میں کھتری ہاں تے سید کھتری ہوندے نے سید کھتری ہوتا نا تو کھتری سید ہوتا نا تو پھر یہ کیویں بنیا اچھا اچھا چلو یہ سر سید آنگو سید بنیا وفاقی وزیر اعجاز الحق وہ بھی نال متھے تلوائی ایک دا پتر ہے مرد مومن مرد مومن مرد ہے پتہ کون وزیر مذہبی امور مذہبی امور کا وزیر تے متھے تے تلک لوائی کھڑا ہے تے دوجے وہ کتنے لواؤں گے تو شریعت حضور دی کی آندی ہے شریعت فرماندی ہے جڑا کافراں دے تہار وڈے جڑے اوندے انہاں تہاراں وچ انہاں دے گرجیاں وچ انہاں دے عبادت خانیاں دے وچ جا کے انہاں والیاں رسماں جے ادا چا کیتیاں دار اسلام تو خارج ہو جاندا او رب دے قرآن دی تصدیق ہو گئی یا ایھا الذین آمنوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین میرے تک بیٹھا رواں تے خلاصے کھولی رکھا نا میں قسم قرآن دی کر کے آنا ایک
آیت کی تشریح اس لیے مومن دیوا چک کے لبنے پیندے اے نہ سمجھی جڑا مسیح تے جھک پوے مومن ہے، اے نہ سمجھی جڑا عمرے دا ٹکٹ چ دے مومن ہے، جڑا حج دا طواف چکرے مومن ہے۔ ان دے طواف تے عبداللہ بن ابی بھی کردا رہا ہے، سر سید بھی کردا رہا ہے۔ مومن وہ ہے جس نے کفر نہیں کیا، کفر نہیں کیا کہ کفر کہہ نہیں کیتا، کفر اس نہیں کیتا جن نے کافراں دی نہیں مننی، جن نے من لئی مکدی مقامہ کافر جیڑی شے ول سدن نہ آکھن آؤ مسلمانوں یہ لو وہ نہ لے، بھوکے مر جایا جی وہ نہ نہیں تے بھوک نو بھی روو گے تے دنیا نو بھی روو گے تے قبر نو بھی روو گے تے حشر نو بھی۔ قرآن دا فیصلہ ہی ہوئی تے اج ازمائی وکھن مسلمان ترے تے ہیں کافراں دے بغیر، منی تے ہے انہاں دی نہ دنیا اپنی بچائی نے ظالماں نال، ہر پاسوں ہاتھ دھو بیٹھے ایمان نال۔ ہن تے جو صورت حال ہے بیان دے نال قابل ہے۔ دعا کر صدقہ مدینے دے تاجدار دا رب العالمین۔